عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، اور فلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن نے، اینا دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے، پر دو پھل جگتے انج دے ہیں جو دوئی نبی دے چین. ایک پھل دا نام اصلیارو، دوجے پھل دا نام حسین. ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکم الحاکمین کی ذات و بابرکات کو، جو ارض و آسمان کا مالک ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو اللہ ابد تک اللہ رہے گا. کل قیامت والے دن اس کلے بادشاہ کی بادشاہی ہوئے گی. درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، امام المتقین والمرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات بابرکات کو رحمت اور بخشت کی دعا، آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین کرام، اولیاء کرام، ائمہ دین، بزرگ عالمین، محدثین رحمہ اللہ و تبارک و تعالی اجمعین. عزیز دوستوں، بھائیوں، بزرگوں، آج 10 محرم الحرام ہے اور جمعہ المبارک کا دن. اج دے اس خطبہ جمعہ دے اندر اہل بیت دے دو شہزادے، جنت دے نوجواناں دے سردار، فاطمہ تو زہرا دے لخت جگر،
رسول پاک صلی اللہ علیہ وسلم کے نواسے حیدر کرار کے بیٹے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دو پتر جنہاں دا نام سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہما، انہاں نے فضائل احادیث کے اندر جو موجود ہیں وہ بیان کرن دی کوشش کراں گا۔ دعا کرو اللہ سانو اہل بیت دے نال پیار کرنے والا بنا دے۔ جیڑا بندہ اہل بیت دے نال پیار نہیں کردا، اہل بیت دے کسے فرد دے نال بھی پیار نہیں کردا، وہ بندہ مومن نہیں دا۔ جیڑا بندہ آمنہ دے لال نال پیار نہیں کردا، جیڑا بندہ حیدر کرار علی المرتضیٰ دے نال پیار نہیں کردا، جیڑا بندہ بی بی فاطمہ تو زہرا دے نال پیار نہیں کردا، جیڑا حسن و حسین دے نال پیار نہیں کردا، جیڑا اہل بیت دا منکر ہے، اہل بیت نو نہیں مندا، او بندہ ایمان والا نہیں، او بندہ مسلمان نہیں دا۔ اہل بیت دے نال پیار کرنا، اہل بیت دے نال محبت کرنا ساڈا ایمان دا حصہ ہے، ساڈا ایمانی جز ہے۔ میں یہ بات کہنا ہاں، بنا دیکھے، بنا پڑھے، بنا سنے کسے تے فتویٰ نہیں لانا چاہیے۔ فلانا اہل بیت نال پیار نہیں کردا، فلانا حسن و حسین نال پیار نہیں کردا، فلانا علی المرتضیٰ دے نال پیار نہیں کردا، فلانا بی بی فاطمہ تو زہرا دے نال پیار نہیں کردا۔ لوگوں آمنہ دے لال علیہ السلام دی آل اولاد دے نال پیار کرنا ساڈے ایمان دا حصہ ہے، والا نہیں جیڑا اہل بیت دے نال مل کے بولو پیار نہیں کردا، بولو اہل بیت دے نال پیار نہیں کردا۔ اہل بیت دے نال پیار کرنا ساڈے ایمان دا حصہ ہے۔ جنہیں افراد اہل بیت دے اندر شامل نے سارے دے نال پیار کرنا ساڈا ایمانی حصہ ہے۔ وہ بندہ مومن نہیں، وہ بندہ ایمان والا نہیں جڑا حسن و حسین نال پیار نہیں کرتا، جڑا بی بی فاطمہ تو زہرا دے نال پیار نہیں کرتا، جڑا حیدر کرار دے نال پیار نہیں کرتا، وہ بندہ مل کے بولا ایمان والا نہیں ہے۔ تو میں آج دے خطبے دے اندر حسن و حسین رضی اللہ تعالی عنہما دے بارے چند گزارشات پیش کراں گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ اللہ کا قرآن نازل آیا۔ اللہ رب العالمین نے سورۃ احزاب کے اندر 22 پارے دے آغاز کے اندر اللہ نے قرآن نازل کیتا، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں اسی اہل بیت کو پلیدگی نو دور کر دیتا ہے، اہل بیت پاک شدہ لوگ نے اسی اہل بیت نو پوری دی پوری طرح پاک کر دیتا ہے۔ ایمان والے اہل بیت دے نال پیار تے محبت کر دینے، اور لوگوں جیڑا بندہ اہل بیت دے نال پیار نہیں کرتا وہ بندہ ایمان والا نہیں۔ میرے کاغذاں دے اندر بندہ مسلمان
مسلمان نہیں آئے وہ بندہ کافر جائے جتنا مرضی اپنے آپ کا کلمہ پڑھ کے مسلمان گئے جس بندے دے دل دے اندر رائی دے دانے دے برابر ایمان نہیں جس بندے دے دل دے اندر رائی دے دانے دے برابر اہل بیت دی محبت نہیں آئی وہ بندہ مسلمان نہیں ہے مومن نہیں آئی اور لوگوں انہاں دے فضائل میں بیان کرائی سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ماں بیان کرتیاں بیٹا حذیفہ کتنی دیر ہوگی تینوں آمنہ بلال دے نال ملاقات کی تھی کہتے ماں جی کافی دن ہو گئے نے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مجلس سے نہیں بیٹھائی آپ دے نال گفتگو نہیں ہوئی ماں نے غصے دا اظہار کیتا فرمایا جا بیٹا چلا جا آمنہ بلال دے کول رسول اللہ صلی اللہ علیہ وسلم مل کے آئی اپنے لیے بھی دعا کروائی میرے واسطے بھی دعا کرائی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لے میں آمنہ بلال علیہ السلام دے کول گیا میں مغرب کی نماز آپ دے پیچھے ادا کی گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال میری کوئی گل بات نہ ہوئی آپ علیہ السلام بیٹھے رہے میں آپ دے کول مسجد دے اندر بیٹھا رہا حتیٰ کہ عشاء دی نماز دا ٹائم ہو گیا آپ نے عشاء دی نماز پڑھائی میں عشاء دی نماز آپ دے پیچھے ادا کی گئی آپ نماز کو بعد فارغ ہو کے جلدی اپنے گھر بندے نکلے میں آمنہ بلال علیہ السلام دے پیچھے جا رہا آقا علیہ السلام نے منو پہچان لیا آقا کہتے من ہادا حذیفہ کیا میرے پیچھے حذیفہ آ رہا ہے کہتے میں کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میں حذیفہ آئی آقا فرماتے رہے جا اللہ تیری بھی مغفرت فرمائے اللہ تیری ماں دی بھی مغفرت فرمائے حذیفہ کہتے ہیں حالے دعا دا کیا ہی نہیں دا آمنہ بلال نے پہلی دعا کر دیتی ہے نادا علیہ السلام نے فرمایا حذیفہ سننے جے آگے انہیں میرے کل آسمان نہ تو ایک فرشتہ نازل ہویا ہے وہ فرشتہ پہلی دفعہ زمین تے آیا ہے آج تو پہلے وہ فرشتہ کبھی زمین تے نہیں آیا ہے آگے انہیں ملو گیا ہے بھی اپنا فاطمہ سیدۃ نساء اہل الجنہ اے اللہ دے نبی جی تواڈے واسطے خوشخبری ہے اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنت دیاں عورتاں دی سردار بنا چھڈیا ہے تواڈی بیٹی فاطمہ جنت دیاں عورتاں دی سردار ہے نال فرشتے نے کیا ہے ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اللہ پاک نے حسن و حسین کو جنت دے نوجواناں دا سردار بنا چھڈیا ہے جنت دے نوجواناں دے سردار حسن و حسین ایک او فرشتہ دنیا تے آ کے دستے گیا ہے جڑا اج تو پہلے آقا فرماندے فرشتہ دنیا تے آئے ہی نہیں تھا جنتی نوجواناں دے سردار حسن و حسین ہو گئے تے وقت گزریا حضرت علی دے گھر اللہ نے بیٹا عطا کیتا جن دا نام حضرت علی نے حرم رکھیا سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پتا چلیا میری بیٹی نو اللہ نے بیٹا عطا کیتا ہے جلدی جلدی آمنہ بلال اپنی بیٹی دے گھر آئے آگے کہنے لگی میرے بیٹے نو دا مینوں وکھاؤنا میرا بیٹا کتے لے کے آؤ آقا علیہ السلام نے حسن اٹھایا ہے فرمایا علی دا نام کی رکھیا ہے کہنے لگے اللہ دے نبی جی میں دا نام حرب رکھیا ہے فرمایا ایدہ نام حرب نہیں ایدہ نام میں حسن رکھ چھڑیا ہے پھر بیٹا پیدا ہویا 4 ہجری میں حضرت علی نے پھر نام حرب رکھیا آپ علیہ السلام کو پتا چلیا اللہ نے میری بیٹی نو دوسرا بیٹا عطا کیتا آمنہ بلال دوڑ دے ہوئے آئے اپنی بیٹی دے گھر تشریف لے آئے
فرمایا علی مینوں میرا بیٹا دا دکھاؤ کتھے ہے میرا بیٹا آپ علیہ الصلوۃ والسلام دے سامنے حضرت حسین نو اٹھا کے لے آندا گیا گود دے اندر حضرت حسین نو اٹھایا آقا نے آقا پوچھ دے علی دا نام کی رکھیا ہے فرمایا اللہ دے نبی جی میں دا نام عرب رکھیا ہے فرمایا ان دا نام عرب نہیں میں آمنہ دے لال نے دا نام حسین رکھ چھڈیا ہے اسی بڑا فرق کا فخر کرنے ساڈا نام فلانے نے رکھیا فلانے نے رکھیا اور انہاں دے نام ہی آمنہ دے لال نے رکھے جڑے ساری سر کائنات دے سردار نے نام رکھن والے ساری کائنات دے سردار تے جنہاں دے نام رکھے گے اللہ نے انہاں کو جنت دے نوجواناں دا سردار بنا چھڈیا حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ کون حضرت حسن حسین آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی بیان کرتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ کرو باہر تشریف لے آئے آپ نے کندھیاں دے اوتے ایک کندھے دے حسن سوار ہے دوسرے کندھے دے حسین سوار ہے آپ کدی حسن نال پیار کرتے نے کدی حسین رضی اللہ تعالی عنہ نال پیار کرتے نے تے ایک صحابی نے دیکھیا تے کہندے بڑے خوش ہوئے تے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابی سن لے من احبہما فقد احبانی جیڑا انہاں دوواں نال پیار کرے گا اور میں محمد نال پیار کرے گا ومن ابغضنی فقد ابغضنی جیڑا بندہ انہاں نال دشمنی رکھے گا اور میں محمد نال دشمنی رکھے گا جے کوئی بندہ آمنہ دے لال نال پیار کرنا چاہتا ہے انہوں پہلے حسن و حسین نال پیار کرنا پڑے گا من ابغضہما فقد ابغضنی جیڑا انہاں دوواں دے نال دشمنی رکھے گا جس بندے دے دل دے اندر انہاں دوواں دی نفرت ہوئے گی جس بندے دے دل دے اندر انہاں دوواں دا پیار نہیں ہوئے گا وہ بندہ میں محمد صلی اللہ علیہ وسلم کا بھی دشمنی رکھے گا جے آپ نال پیار کرنا پہلے انہاں نال پیار کرنا پڑے گا امام حسن اور حسین رضی اللہ تعالی آپ ہمیں نہیں انہاں نال پیار کرتے سا بہت زیادہ محبت کرتے سا ویسے بھی بندے نو نا اپنی اولاد نال پھر ہونا پیار نہیں ہوتا جنہ اولاد دی اولاد نال بندے نو پیار ہو جاتا ہے جنہ پوتریاں پوتریاں نال تے نواسیاں نواسیاں نال بندے دا پیار ہو جاتا ہے پھر اپنی اولاد نال ہونا پیار نہیں بندے دا رہے گا تو پھر دو جہاناں دے ساری کائنات دے سردار آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دا انہاں نال پیار دا انداز ہی وکھرا سی محبت دا انداز ہی وکھرا سی انہاں دے نال نبی علیہ الصلوۃ والسلام حضرت اسامہ فرماندے نے آپ علیہ الصلوۃ والسلام میں ایک دفعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول گیا آپ دے نال مینوں کم سی میں نبی علیہ الصلوۃ والسلام دے کول گیا تے آپ علیہ الصلوۃ والسلام بھی اپنے گھروں باہر نکلے آپ نے اوپر چادر لئی ہے 1 لاکھ دا پیا ہے چادر دے اندر کوئی چیز چھپائی ہوئی ہے حضرت اسامہ کہتے میں اپنے کام تو فارغ ہو گیا ہوں میں پوچھے اللہ دے نبی جی مینوں 1 لگدا ہے تسی کوئی چادر دے اندر چھپائی ہوئی ہے لکائی ہوئی ہے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام کہتے ہاں ہاں میری چادر دے اندر پہنچا ہے آپ علیہ السلام نے اس طرح اپنی چادر نو ہٹایا ہے ایک سائڈ تے حسن بیٹھے نے ایک سائڈ تے حسین ہے آقا علیہ السلام فرماندے نے ہازان بنایا وابن بناتی فرمایا کائنات کے لوگوں سن لو حقیقتاً اے میرے دو بیٹے نے
حقیقت میری بیٹی دے دو بیٹے نے پھر آپ علیہ السلام نے آسمان والے نظر اٹھایا تے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما اے اللہ میں انہاں دونوں نال پیار کرنا وا فاحبہما اللہ تو انہاں نال پیار کر واحب من یحبہما اللہ میری امت دا جیڑا بندہ انہاں دونوں نال پیار کرے گا اللہ تو انہاں بندیاں نال بھی پیار کر لے پتہ اس حدیث کو اے چلیا جیڑا حسن و حسین نال پیار کردا ہے اللہ پاک اس بندے نال پیار کردا ہے کیونکہ آمنہ دلال نے فرمایا اللہ کا انی احبہما اللہ میں انہاں دونوں نال پیار کرنا فاحبہما اللہ تو انہاں دونوں نال پیار کر تے دونوں تو مراد کون نے حسن و حسین رضی اللہ تعالی عنہما پھر فرمایا واحبہ اللہ جڑا میری امت دے وچ میرا کوئی بندہ بھی انہاں نال پیار کرے گا میں یحبہما اللہ تو اس بندیاں نال بھی پیار کرے گا جے اسی حسن و حسین نال پیار کراں گے رب رحمان ساڈے نال پیار کرے گا جیڑا بندہ چاہتا اللہ ساڈے نال پیار نہ کرے تے جس بندے دے نال اللہ دا پیار ہو جائے نا جیڑا بندہ اللہ نو پسند آ جائے پھر اس بندے دا مقام سمجھو اللہ نے جنت بنا چھڈیا اللہ دا پسندیدہ بندہ دوزخ وچ نہیں جا سکدا تے اللہ دا پسندیدہ بندہ بننا ہے تے پھر سانو امام حسن حسین نال پیار کرنا پڑنا کون حسن و حسین نبی علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ جمعہ دا اس طرح خطبہ ارشاد فرما رہے منبر دے اوتے تشریف فرما رہے آپ جمعہ دا خطبہ دے رہے نے خطبہ دیندیا آپ دی نظر حسن و حسین تے پہ جاندی ہے حسن و حسین 5-6 سال دی عمر چھوٹی دی عمر ہے 4-5 سال دی عمر ہوئے گی مسجد کے اندر آگئے سرخ رنگ کا لباس پہنے ہیں پیران تک لباس بھلا پہنے ہیں کدی امام حسن و حسین ڈگ دینے کدی اٹھ بیٹھنے آمنہ دلال علیہ السلام کی نظر پئی آپ نے خطبہ بند کر دیتا منبر کو نیچے اترے صحابہ دے وچوں دوڑ کے گئے آپ نے حسن و حسین کو اٹھایا ہے اٹھا کے پیار کیتا ہے منبر تے کول لیا کے بٹھا چلیا ہے نالا نے آقا علیہ السلام نے آیت پڑھی انما اموالکم و اولادکم فتنہ لوگوں اللہ نے مال تے اولاد نو ازمائش بنا دیتا ہے میرے کولوں میرے نواسے دیکھے نہیں گئے دیکھ دے پیسہ نہیں میرے کولے برداشت نہیں ہویا وہی کائنات دے لوگوں آمنہ دے لال علیہ السلام نو حسن و حسین ٹکنا پسند نہیں سی آپ علیہ السلام نو حسن و حسین دا کنا پسند نہیں آیا آپ کو صبر نہیں ہویا جا کے اٹھایا ہے انہا ظالمہ نے اسے حسین دا سر قلم کر چھڑیا ہے اسے حسین دا خون زمین پہ بہا دیتا ہے میں دعا کرنا اللہ جنہ امام حسین نو شہید کیتا ہے جیڑا بندہ بھی شہادت دے اندر شامل سے اللہ اندیاں نونا دیاں قبرہ نو اکاں دے نال بھر دے وے جنہ امام حسین کو شہید کیتا ہے ایک میں تو ہم لوگ اللہ درسا کسے بندے نامینیٹ نہیں کرنا چاہیے نام لے کے کسی کا نہیں کہنا چاہیے کہ فلانے ہی کیتا فلانے دا کردا سی فلانے دا کردا سی فلانے دا کردا سی صاف سیدھا تے ستھرا جڑا انہاں دی بدعا کرن تے تہاڈا دل کردا ہے نا او اینی دعا کریا کرو اللہ جن نے بھی امام حسین کو شہید کیتا جڑے شہادت دے اندر شامل سن یا جنہاں دی وجہ تو شہید کیتا گیا اللہ انہاں دی قبراں نو اگ دے نال مار دے
میرے بھائیوں کسے دا نام ظاہر نہ کرو، اللہ دا معاملہ اللہ دے سپرد، تسی ایک تو بددعا دیو، اللہ جیڑے بھی شامل سننا جنہ بھی انہاں نو شہید کیتا انہاں دی اکاں قبراں دے نال مارتے گل ختم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا عشاء دی نماز پڑھا، عشاء دی نماز پڑھاندیا حضرت حسن و حسین مسجد دے اندر آ گئے، آپ سجدے دے اندر جاندے، حسن و حسین آپ دے کندھیاں دے اوتے سوار ہوندے، جدوں کندھیاں تے سوار ہوئے نبی علیہ السلام دی قبر مبارک تے چڑھ جاندے، نبی علیہ السلام بڑے پیار دے نال بڑی محبت دے نال آہستہ جہا اپنے ہاتھ مبارک دے نال انہاں نوں نیچے اتار دیندے، آپ دوبارہ سجدے جاندے اور پھر قبر مبارک تے چڑھ جاندے، پوری نماز کے اس طرح ہی سلسلہ جاری رہا۔ سلام پھیرن تو بعد ایک صحابی کھڑے ہوئے، کہندے اللہ دے نبی جی تہاڈی اجازت ہوئے میں انہاں دے گھر دے اندر چھڈیا نواز ایڈی گل کیتی ہے۔ اچانک آسمان تو ایک روشنی نمید نمودار ہو گئی ہے، جیڑی روشنی مسجد نبوی تو لے کے بی بی فاطمہ تو زہرا دے گھر تک روشنی ہے۔ آقا فرماندے میرے صحابی بیٹھ جاؤ، آپ نے حسن و حسین کو اٹھایا ہے، فرمایا بیٹا اٹھو جاؤ اپنی ماں دے کول چلے جاؤ، اتنی دیر تک روشنی ختم نہیں ہوئے گی جتنی دیر تک تسی اپنی ماں دے کول نہیں چلے جاؤ گے۔ حضرت امام حسن تے حسین اٹھے نے چل دے جا رہے نے، جدو اپنی ماں دے کول پہنچے نے جڑی آسماناں تو روشنی نمودار ہوئی سی، جو ماں دے کول پہنچے اللہ نے روشنی نو ختم کر دیتا سی۔ اے حضرت حسن حسین امام حسن حسین کون نے رضی اللہ تعالیٰ عنہما جنہاں دا عقیقہ نبی علیہ السلام نے خود کیتا سی، آپ نے انہاں دا عقیقہ بھی کیتا۔ بچہ جدوں پیدا ہوئے نا دو چھوٹیاں جانا بندے نوں ذبح کرنیاں چاہیے، دو بکریاں یا بھیڑ لے کے جو بھی یہ دو منڈے دے تے کڑی پیدا ہوئے تے ایک ذبح کرنی تے سارے معاشرے کی قربانی بڑی لے لی ایک ڈیری قربانی کر پورے خاندان کا عقیقہ کر دیتا تھا۔ اے عقیقہ نہیں ہوتا، عقیقہ چھوٹیاں جانا دا آمنہ دے لالے دسے ہیں، آپ علیہ السلام نے خود اپنا عقیقہ کیتا تے چھوٹیاں جانا ذبح کیتیاں تے چھوٹیاں جانا ہے بھیڑ بکری دیتا یہ کٹے پورا بندہ کرنے دا نال کہندا ایک تیر دے نال دو شکار کرن نوں پھردے نے، نال قربانی بھی ہو جائے نال عقیقہ بھی ہو جائے، یہ نہیں ہوتا۔ نبی علیہ السلام ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کرتیاں نے نبی علیہ السلام صبح دے وقت اس حال دے اندر گھروں باہر نکلے، آپ دے اوتے ایک سیاہ رنگ دی کالے رنگ دی کچھ انہاں دے اوتے نقش بنے سن، وہ چادر اوپر نہیں ہے آمنہ دے نال جا رہے نے۔ ثم جاء الحسن فادخله، اچانک حسن آئے آپ نے اپنی چادر دے اندر شامل کر لیا۔ ثم جاء الحسین فدخله، پھر حضرت حسین آئے آپ نے چادر دے اندر داخل کر لیا۔ ثم جاءت فاطمہ فادخلها، پھر ماں جی فاطمہ بی بی فاطمہ کو زہرا رضی اللہ تعالی عنہا آئیاں، آپ نے انہاں نوں چادر دے اندر داخل کر لیا۔ ثم جاء علی فادخلہ، آمنہ دے لال علیہ السلام دے کول پھر سیدنا علی آئے، آپ نے ایک چادر دے اندر انہاں نوں بھی داخل کر لیا، نام قرآن دی آیت پڑھی انما
يريد الله عنكم الرجس أهل البيت ويطهركم تطہیرا. آقا فرماتے ہیں میرے اہل بیت نے انہاں دے نال پیار کرو. جیڑا انہاں نال پیار کرے گا اللہ پاک انہاں نوں جنت دا داخلہ عطا کر دے گا. تے جیڑا انہاں نال پیار نہیں کرے گا, انہاں نال دشمنی رکھے گا, انہاں نال نفرت کرے گا, اللہ پاک نے انہاں دا ٹھکانہ جہنم بنا دیتا ہے. جنت لینی تے انہاں نال پیار کرنا پیندا. اودے تو بنا گزارا نہیں. جس بندے دے دل دے اندر نفرت ہے نا اہل بیت دی, بندہ مومن نہیں, وہ بندہ ایمان والا نہیں. ایتھے بس نہیں. ایک دفعہ حضرت عمر کو نا انہاں دے دورہ خلافت دے حضرت امام حسین ملن آئے. ایک کوئی نجی مجلس کے اندر بیٹھے سن, کوئی لوگ آئے سن, مل رہے سن. تے دوران ملاقات جب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں ملن آئے تے انہاں دیکھے انہاں دا بیٹا عبداللہ اجازت مانگ رہے ہیں باپ نوں ملن کی. اجازت نہیں ملی, حضرت عمر دا بیٹا واپس چلا گیا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا کہ حضرت عمر اپنے بیٹے کو ملن کی اجازت نہیں دیتی تے مینوں کتے ملن کی اجازت ملے گی, وہ بھی واپس چلے گئے. محفل ختم ہوئی تے پتہ چلیا سیدنا عمر کو میرے دادے حضرت حسین آئے سن تے ملے بغیر واپس چلے گئے. آپ نے حضرت حسین کو واپس بلایا, فرمایا حسین بیٹا کس واسطے آئے, تسی واپس کیوں چلے گئے؟ فرمایا اے امیر المومنین تہاڈا بیٹا عبداللہ واپس چلا گیا, اس واسطے میں بھی واپس چلا گیا. فرمایا حسین تیرے نال دا آمنہ تے نال بھی پیار کردے سن, تینوں میں اجازت کیویں نہ دیتا, تو کیوں واپس چلا گیا؟ فرمایا یہ بات مینوں گوارا نہیں, میرے کول حضرت امام حسین آن تے میں انہاں نوں واپس بھیج دے گا. بدر دا مارکا جدوں ہے 2 ہجری تے نہ حضرت حسن پیدا ہوئے سن نہ حضرت حسین پیدا ہوئے سن. حضرت حسین 4 ہجری دے اندر پیدا ہوئے تے آپ علیہ السلام کی زندگی دے اندر کوئی 5-6 سال تک انہاں دی عمر سی جدوں آپ صلی اللہ علیہ وسلم چلے گئے. تے دونوں ہی شہزادے حالے پیدا نہیں ہوئے سن. تے انہاں نوں جو بدر والے لوگاں نوں وظیفہ ملدا سی نا وہ وظیفہ انہاں نوں بھی ملیا کردا سی. حضرت امیر المومنین عمر رضی اللہ تعالی عنہ نے مقرر کیتا. انہاں دا بیٹا حضرت عمر دے کول آیا, کہندا بابا جی حضرت حسن تے حسین بدر دے مارکے دے اندر شامل نہیں سن, انہاں نوں وظیفہ ملدا ہے, میں شامل نہیں سا, مینوں وظیفہ نہیں ملتا. میں یہ نہیں کہندا تسی انہاں دا وظیفہ بند کر دیو, میں یہ کہنا چلو میرا وظیفہ بھی انہاں دے برابر لگا دیو. حضرت عمر دی گل سنیا جی, انہاں جواب کی دیتا بیٹے نوں, فرمایا بیٹا عبداللہ سن, تیرا وظیفہ نہیں لگ سکتا. جے تو اپنا وظیفہ انہاں دے مقابلے دے اندر لگانا چاہنا ہے پھر تینوں اے شرطاں تے عمل کرنا پڑے گا, پھر تیرا وظیفہ لگے گا. کہنے لگے امیر المومنین ابا جان دسو کیڑیاں شرطاں نے؟ فرمایا جے تو چاہنا ہے تیرا وظیفہ لگایا جائے پھر انہاں دے باپ جیسا باپ لے گیا, انہاں دی ماں جیسی ماں لے گیا, انہاں دے نانے جیسا نانا لے گیا, پھر تیرا وظیفہ انہاں دے برابر لگ جائے گا. نہ تیرا باپ انہاں دے باپ دے مقابلہ کر سکتا ہے, نہ تیری ماں بی بی فاطمہ دا مقابلہ کر سکتی, نہ تیرا نانا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقابلہ کر سکتے. اس واسطے تیرا وظیفہ نہیں کر لگا. یہ انہاں دا پیار سی سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا اپنے حسن و حسین دے دا. ایک دفعہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم باہر نکلے مسند احمد کی بات حدیث پڑھو دے ہوتے تے حضرت حسن و حسین آپس کے اندر کھیل رہے, کشتی کر رہے. چھوٹے بچے سن, بچے آپس کے اندر کھیلتے تے کھیلتے نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باہر نکلے تے دیکھا کشتی کر رہے.
آپ دے پیچھے بی بی فاطمہ تو زہرا اور ماں جی عائشہ صدیقہ بھی یہ منظر یہ انہاں دا کھیل ویکھ رہی ہیں تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہندے خود یا حسن حسن ادھروں دی پڑھ حسین کو خود یا حسن حسن ادھروں حسین نوں پھڑ کے زمین تے لٹا دیا کھیڈ رہے نے تے ماں جی عائشہ تے بی بی فاطمہ کہندی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی اے کی کر رہے ہو تسی حسن دا ساتھ دے رہے ہو حسین دا ساتھ نہیں دے رہے فرمایا عائشہ تانوں نہیں پتا میرے سامنے جبریل کھڑا ہے جبریل حسین دا ساتھ دے رہا تے میں حسن دا ساتھ نہ دیواں فرمایا آسمانہ تو جبریل آیا وہ حسین کہہ رہے خود یا حسین حسین حسن ادھر پکڑتے زمین تے لگا دے آسمانہ تو جبریل آ کے حسین کا ساتھ دے سکتا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم حسن کا ساتھ کیوں نہیں دے سکتا یہ انہوں دا پیار محبت سی تے نبی علیہ السلام کون حسن حسین آپ علیہ السلام نے حسن و حسین نے اٹھایا ہے باہر چل دے جا رہے آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ من احبنی و احب حازینی جیڑا بندہ انہاں نال پیار کردا ہے من احبنی جیڑا میرے نال محبت کردا ہے و احب حازینی جیڑا انہاں دوواں نال پیار کردا ہے و اباہما جیڑا انہاں دوواں دے باپ علی نال پیار کردا ہے و امہما جیڑا انہاں دوواں دی ماں بی بی فاطمہ دے نال پیار کردا ہے کانا فائیاں فی درجت یوم القیامہ کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک جنت دے اندر انہاں نوں ساڈا ساتھ نصیب کر دے گا جیڑا حسن و حسین نال پیار کرے گا بی بی فاطمہ دے نال پیار کرے گا اہل بیت دے نال پیار کرے گا آمنہ دے نال نے فرمایا قیامت دا دن ہوئے گا جنت دے اندر ساڈے نال کھڑا ہوئے گا یہ کوئی تھوڑی بات نہیں آمنہ دے نال علیہ السلام نے حضرت حسن اپنے کندھیاں تے اٹھایا سفر کر دے پہلے ایک بندے نے دیکھا انہیں کیا کہا بیٹا تیرا کتنا مقام ہے تیری کتنی عظمت ہے تیری کتنی شان ہے تو کتنی بہترین سواری دے سفر کر رہا ہے آمنہ دلال نے فرمایا اور تھوڑے والیا سن لے جے سواری بہترین ہے تے جے سواری تے سوار بیٹھا ہے اللہ نے سوار بھی بہترین بنا چھڑے آئے جے سواری بہتر ہے تے اللہ نے سوار بھی بہتر بنا دیتا ہے کون رسول حسین ہے رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھنا ہے حسین کی ہے رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھنا ہے حسین کی ہے ماں حسین دی آقا دی دی ہے اجے بھی پوچھنا ہے حسین کی ہے حسین دو دن نبی چ بنیا حسین دو دن نبی چ بنیا حسین راہ نبی تے چلے آئے اہل بیت دار اہل بیت دار او سونا جیے اجے بھی پوچھنا ہے حسین کی ہے ماں حسین دی آقا کی دی ہے اجے بھی پوچھنا ہے حسین کی ہے نبی علیہ السلام آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ جن نے دنیا تے جنتی آدمی دا چہرہ دیکھنا ہے وہ میرے نوازے حسین دا چہرہ دیکھ رہے وہ جنتی حسین ہے جنت دے شہزادیاں دا جنت دے نوجواناں دا سردار ہے آخری حدیث بات نو ختم چل گیا ہے نبی علیہ السلام ایک دفعہ کھانے کی دعوت سے صحابہ کرام نے دی کہ آمنہ دے لال علیہ السلام کھانا کھان واسطے باہر نکلے راستے دے اندر گلی دے اندر حضرت حسین کھیل رہے بچیاں دے نال کھیل رہے آقا علیہ السلام نے ویکھیا
حسین کھیڑ دے پے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے بازو پھیلائے نے حسین کو پکڑن دی کوشش کر رہے نال آمنہ دے نال خود مسکرا رہے نے نال حسین کو مسکرا رہے نے کھیڑ دیا آستا آستا پیار دے نال پکڑن دی کوشش کر رہے حضرت حسین اکیلا کے بھج دے پہلے آمنہ دے نال پکڑنا چاہتے پہلی باری چ پکڑ لیندے لیکن آپ پیار کر رہے حسین دے نال پیار کر دے آمنہ دے نال نے پکڑ لیا آقا نے پکڑ کے ایک ہاتھ حسین دی پوٹی دے تھلے رکھیا دوجا ہاتھ حسین دے سر تے رکھیا آپ حسین دی پیشانی دا بوسہ لے رہے نال آمنہ دے نال فرما رہے حسین منی وانا من الحسین لوگو حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں حسین میرے دل دا ٹکڑا ہے میں حسین دے دل دا ٹکڑا ہاں تیسری بات آپ نے دوسری بات فرمائی احب اللہ من احب حسین اے اللہ جڑا حسین دے نال پیار کردا ہے اللہ کو اس بندے دے نال پیار کردا ہے تیسری بات اس موقع تے آمنہ دے نال نے کہی حسین مصیبت من الاسبات حسین میرے نواسیاں دے وچوں ایک نواسا ہے آقا علیہ الصلوۃ والسلام حسین دے نال پیار کر رہے نے آپ گھوٹی پکڑ کے انہاں دی پیشانی نو بوسہ دے رہے کدی آپ اپنی زبان انہاں دے منہ دے اندر ڈال دے وہ زبان نو چوس دے تے چپ کر جاندے کون حسن حسین انہاں دا مقام ہی اللہ نے الگ بنائے جیڑا بندہ انہاں نال پیار نہیں کرے گا اللہ نے انہاں دا ٹھکانہ جہنم بنا چھڈیا ہے کون حسن حسین نے علی دا پیارا تے فاطمہ دا چین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ ناندے نال کھیڈدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ ناندے نال کھیڈدا حسین حسن پیدا ہوئے دلال خوشیاں بنائیاں نے کڑیاں جاواں دیاں رب نے بخائیاں نے بیڑے وچ ویر نو بیڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن علی دا پیارا تے فاطمہ دا چین رب نے حسین دے کی رتبے عطائے نے دین لئی مبارکاں عرشاں تو آئے نے ہوئے اتے ملائکہ دی فرشتیاں دی ہوئے اتے ملائکہ دی لگی ہوئی لینے علی دا پیارا تے فاطمہ دا چین حسین دیاں ہوندیاں حسین دے دیوانے آدھی لگی ہوئی لینے علی دا پیارا تے فاطمہ دا چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں تے میرے جو حسین رب دی سو اے میرے نبی دا کہنے علی دا پیارا تے فاطمہ دا چین وقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام الہ حکم الہ واحد لا الہ الا الرحمن